بسم اللہ الرحمن الرحیم۔ جی، امید کرنے سارے ویر خیریت نال ہون گے، اللہ تعالیٰ تہانوں تندرستی دیوے۔ تے اج فیر اسی اڈے چ پہنچے بیٹھے آں۔ آہ ویکھو نا، اج فیر یار بیلی سارے اکٹھے نیں، ٹھیک اے۔ تے اج اسی، اک دوست ساڈا ایتھوں گزر رہیا سی، ہاں، جیہڑے سپ سُپ پھڑدے نیں، اوہ ایتھوں لنگھیا جان ڈیا سی۔ اسی آواز وی دتی، پہلاں تاں اوہنے سنی نہیں۔ اوہ ڈردا وچارا نہیں سی سندا بئی پتا نہیں کی کہنا۔ تے اوہنوں سدیا ایتھے بئی یار، تسی سانوں ایہہ دسو، اسی تاں سندے رہنے کہ سپ ایہہ آپ ای چھڈ دیندے آ تے بعد چ بین وجاندے رہندے نیں تے پھڑ لیندے نیں، ہیں؟ تے اسی ایہہ ای پچھنا چاہنے آں اوہنوں بئی کی گل، ایہہ حقیقت آ کہ نہیں کہ جھوٹ آ۔ اسی تاں ایہہ مونہوں سننا چاہنے آں، نالے کوئی گانا شانا سناں گے، نالے کوئی شغل میلہ کراں گے۔ اج کیمرے دے سامنے نوں پچھنا نا بئی کیویں پھڑدے نیں، کی پھڑدے نیں، ہاں جی۔ جھوٹ اے یا سچ اے۔ بالکل۔ سامنے دسدے نیں۔ تے ایہہ آ، تہاڈے نال گپ شپ وی لوانے آں، ٹینشن نہ لوو۔ آؤ۔ اوئے السلام علیکم، کی حال اے سیف الرحمان؟ ٹھیک اے؟ کی حال نیں جی؟ رب دیاں رحمتاں، رب دے احسان۔ ٹھیک رہنا؟ تے اج کیویں ساڈے شہر دے وچ ڈیرے لائے نیں؟ تہاڈے شہر دے وچ آئے آں، آکھدے نیں کوئی بندے بئی آپ دے آپ سپ چھڈ تے پھڑدے نیں، لیکن اسی ایویں دا کم نہیں کردے آں۔ اچھا۔ اسی حقیقت دا آپ نہیں سپ چھڈدے، اگلا انہاں نوں دسنے آں بئی حقیقتاً سپ اپنا تن دا کپڑا لاہ تے مڑ وی اسی سپ اپنا چھڈ دئیے تے فیر ساڈا تک نہیں بندا۔ تک نہیں۔ اسی کلی بین لجائی دی اے، بین لجا تے سپ پکڑی دا اے، ایندے وچ نہ کوئی دھوکا، نہ کوئی فراڈ، نہ کوئی ٹھگی۔ صحیح اے۔ اس طرح اسی جائی دا۔ کوئی لوک آکھدے نیں بئی اپنے ڈب نال ولیٹیا ہوندا، اسی اس ڈب نال وی نہیں ولیٹدے۔ ہاں۔ اسی اپنی ڈب وی لاہ دیواں گے، سارا تن دا کپڑا لاہ کے فیر سپ پکڑاں گے، فیر تاں منو گے بئی سپ پکڑ لیا۔ کوئی لوک آکھدے نیں بئی سپ اپنا چھڈ دیندے نیں، فیر بعد وچ آ کے بین وجاندے نیں، پکڑدے نیں۔ ہاں۔ اسی اس طرح نہیں کردے، اساں سدھا سپ پکڑاں گے، ہویا تاں وی دساں گے، نہ ہویا تاں وی دساں گے۔ صحیح اے۔ بین ماراں گے، دساں گے بئی ایتھے سپ بولدا اے، اوتھے دساں گے بئی آہ ایتھے سپ بولدا۔ صحیح اے۔ تے جتھے نہ بولدا ہویا، اوتھے دس دیواں گے بئی ایتھے کوئی نہیں سپ بولدا۔ اج فیر وی ایہناں نوں یقین نہ آیا تے آپاں مجھ دھوتی بنھ لاں گے۔ آکھاں گے بئی فروڑ لو ہن۔ اج تک کدی کسے سپ کوں ڈر وی لگیا؟ چہریاں نوں ڈر لگیا۔ مطلب کیہڑی نسل دا سپ جیہدے کوں ڈر لگدا اے؟ اک ہیگی پدم، چکن نہ دیوے قدم۔ پدم چکن نہ دیوے قدم۔ تے اک ہیگا سنگھ چوڑ، جتھے ساہ چوس لیا بندہ گیا۔ اک ہیگا کھپرا۔ اچھا۔ کالا کوبرا۔ چار سپ نیں، چار سپاں دیاں نسلاں، باقی سپاں چ وی زہر ہوندی اے۔ ایہہ چار سپ بہت اتنے نیں نا بئی یعنی کہ زیادہ مارو سپ ایہہ نیں۔ تہاڈے اگے ٹکر جاوے یا پھڑانا ہووے تے پھڑ لیندے او یا اس توں اگے پچھے؟ بالکل جی، پکڑ لیندے۔ پکڑ لیندے، تہانوں کوئی ٹینشن نہیں؟ سانوں کوئی ٹینشن نہیں، اللہ دی ذات سوہنا مدینے والا۔ تے جیویں اسی لوک آں نارمل، کسے نوں اللہ نہ کرے، خدا نہ خواستہ کوئی سپ سُپ ایویں ڈنگ مار جاندا تے اوہدا پہلا حل کی کی کرنا چاہیدا؟ اوہدا پہلا حل کالیاں مرچاں تے دیسی گھیو۔ اچھا۔ رگڑ کے کالیاں مرچاں دے وچ پا دیوو، پٹا بنھ دیوو۔ صحیح۔ جدوں پٹا بنھ دیوو گے، ہاں، تے اگوں بئی خون نہ حرکت کرے۔ جدوں خون نہیں حرکت کرے گا، اوہدے دو تن گھٹاں بھرا دیوو۔ اچھا۔ اوہدے الٹی آوے گی، اس نوں اوہدے دل تے بوجھ نہیں جاوے گا۔ جتنا کو پٹ ہو سکے اتنا کو پٹ کرنا۔ صحیح۔ کٹ لا دئیے۔ بئی اتوں خون نکلدا رہوے، اس توں بعد اس آوے اگاں نہ، آہو۔ تے اوہ پٹا اوندا نہیں چھڈنا جدوں تک خون بند نہ ہووے۔ فیر ہوندا اے بئی جتھے تسی لون لاؤ گے، ہاں، جے چرماٹ کردا پیا اے، ہاں، تے فیر زہر نہیں گئی۔ اچھا۔ اگر چرماٹ مطلب لون دا اثر اگر ہے تے زہر کوئی نہیں گئی۔ زہر کوئی نہیں۔ اگر لون مٹھا لگ رہیا اے تے فیر زہر ہیگی۔ لون مٹھا لگدا پیا، فیر زہر ہیگی۔ اچھا، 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 اچھا۔ اونی دیر تک اوہدا احتیاط کرنا جنی دیر تک لون مٹھا لگدا۔ جدوں تک لون مٹھا لگدا، اودوں تک پچھ لائی رکھو۔ اچھا، اچھا۔ جدوں پچھ لائی رکھو گے، اودوں فیر ایہہ صاف خون نکلدا جاوے گا۔ اگوں پٹا بنھیا ہووے گا، خون حرکت کردا اے، ہر جسم نوں جاندا اے۔ پچھوں پٹا بنھی جاوے گا، خون حرکت کرنا چھڈ دیوے گا، زہر واپس نکل جاوے گی۔ سپ لڑدا اے، اس طرح ڈنگ ماردا اے سپ۔ سپ پٹھا ہو جاندا اے، ہاں۔ سپ نوں پٹھا نہ ہون دیو۔ جس طرح پٹھا جی ہوندا اے، اس طرح زہر بندے نوں چڑھن لگ جاندی اے۔ اچھا۔ کیونکہ پن ہوندی اے بنی، ہاں، جیویں اوہدا ایویں بدلدا اے، اوہدے جداں ہوندے نیں نا دند، اوہ جداں بدلدا اے، اس طرح اوہدے دند اوہ تہانوں زہر پھک دیندے نیں۔ صحیح، صحیح۔ تے جس طرح اوہ سدھا ہوندا اے، ایداں کھڑا ہوندا اے، اس طرح نہیں اوہ ڈنگ ماردا۔ اس طرح ڈنگ مارے گا، بندے دے زہر نہیں جاوے گی۔ جدوں اوہ مار کے پٹھا ہو جائے گا، اس طرح جی اوہدے چ زہر۔ مصالحہ اوہدا پھٹ جاندا۔ ہاں۔ زبردست، زبردست۔ چلو جی، کچھ معلومات دے وچ اضافہ ہو ہاں، اضافہ ہو گیا۔ اگلے دن یار ایتھے ایسے طرح ای نا سپ بندے نوں لڑیا۔ 72 دا منڈا وی فوت ہویا۔ 72 دا منڈا فوت ہویا۔ بالکل۔ تے اوہناں نے وی نہیں، اوہ رات the time سی، فیر اوہ نہیں اوہناں کولوں سسٹم سدھا ہویا، اوہ چشتیاں جاندے راہ دے وچ ای اوہ ختم ہو گیا۔ تے ساڈا مقصد وی ایہہ ای وے کہ تہاڈا خاندانی پچھے ایہی کم رہیا، پیشہ ای اے؟ خاندانی کم چل رہیا۔ جیہڑا گگے پیر چوہان دی لڑی چ ہووے گا نا، جیہڑا آکھے گا میں گگے پیر دی اولاد آں، اوہ اصل نہیں ہووے گا جوگی۔ تے جیہڑا کلا چوہان ہووے گا نا، میں جوگی چوہان آں، تے گگے پیر دی لڑی چ ہے ساڈے، بئی گگے پیر ساڈا پیر ہے تے ساڈا ایویں سمجھ لڑی چوہان آں، لوہاناں دی لڑی ساڈی کوئی۔ جمیا جگیانی نے، پالیا کبھار نے۔ اچھا۔ ساڈے دادکے کبھار۔ صحیح ہے۔ لیکن ایہدے واسطے کوئی اچھا میسج دے دے کہ یار کوئی نہیں وی ہوندا کول، فوری جے اگر معاملہ انج دا ہو جاندا، کوئی سپ ٹھوہا لڑ جاندا، کلے بندے نوں۔ ہاں، فوری اوہدے واسطے کوئی گل دس دے بئی اوہنوں فوری کی کرنا چاہیدا۔ اوندا فوری پچھے پٹا بنھ لینا۔ بس۔ بس، پچھے پٹا بنھ کے خون کڈھی پچھ لا دیو۔ اچھا، اوتھے پچھ لا دیو۔ اوتھے پچھ لا دیو، خون نکلدا رہوے، جتنا کو نکل سکدا نکل جاوے۔ اچھا۔ جدوں خون نکل جاوے گا، دو تن کالیاں مرچاں تے دیسی گھیو دیاں گھٹاں مرا دیوے، اس توں بعد کچھ وی نہیں ہووے گا بندے نوں۔ اگر ایہہ نہیں کردا پیا تے پٹا لازمی بنھنا ہے۔ پٹا جدوں بنھ لینا ہے تے پہلا تے دیسی حل ایہی ہے نا۔ ہاں، بئی خون جیہڑا اگانہہ نہ حرکت کرے۔ پچھوں پٹی بنھ کے رکھو۔ ہور جی کچھ پچھنا جی؟ ہور کسے نے کوئی سوال کرنا بھئی تے کر سکدے ہو۔ سوال تے دس دتی معلومات۔ ہاں، ایہہ ہی ضروری سی بہتی۔ باقی کوئی گانا شانا کوئی؟ اوہ بعد چ سننے آں۔ اچھا، ٹھیک۔ تھوڑا جیہا ساہ لے لوے بندہ، تھک جائے گا یار، اینے سوال کرنا پیا۔ ہاں۔ لو جی، ساڈا دسن دا مقصد ایہہ سی ویریو کہ یار کسے ٹائم مثلاً کیڑے مکوڑے دا موسم ہے، کسے ٹائم we کسے نوں کوئی معاملہ ایسا بندا ہے تے اوہدے واسطے آپاں ایہہ ویڈیو بنائی سی وی کہ یار چلو ایہہ بندیاں نوں معلومات زیادہ ہوندی ہے کیونکہ ایہناں دا پیشہ ہے، ٹھیک ہے، اوہ تہانوں سارا کجھ اوہنے دس دتا۔ اللہ تعالیٰ کرم کرے ساریاں تے، رحمت کرے تے سانوں اجازت دیو تے انشاءاللہ کل فیر کوئی نویں ویڈیو نال تہانوں ملاں گے انشاءاللہ۔